درود پڑھ سے ثواب ملسی، ثواب بھی بے حساب ملسی۔ سائل جڈاں تو سلام پڑھ سے مدینے وچوں جواب ملسی۔ ہی عقیدت محبت نال پڑھیا صلی اللہ علیہ یا رسول اللہ، پڑھیے وسلم علیہ یا حبیب اللہ۔ مقام آل آغاز وچوں اعراض عامر اعراض وچوں حشر دے ڈیں خدا اٹھے سی نماز وچوں۔ صبح دی نماز پڑھ کے وقت سبحان اللہ۔ حشر دے ڈیں خدا اٹھے سی نماز وچوں۔ ہی نماز تے اہل بیت دی شان بیان کرنے کا طلب ہوئے تو چلو سبحان اللہ۔ ہے اج تئیں ناز نمازی کو، ہی رازدار ناز حسین، سر جھک دے نہیں کہیں کفر ابو، ہی رازدار ناز حسین۔ کوئی منے اصل نماز حسین، گال سوا راز وچ ہے تے کتنا لطف نماز وچ ہے۔ سجدے تو سر نچایا حسین اج بھی نماز وچ ہے۔ قرآن دے قاری بھلا نماز دکار حسین، نہ کہیں پڑھی ہے نہ پڑھ لکھ لے، جویں پڑھی تا نماز حسین۔ سر سجدے بدن کی راہ جو نہ چھوڑی نماز حسین، حشر تئیں یاد رسی جویں پڑھی تا نماز حسین۔ ملک پہ نظراں جھکا کے دے دل، نماز وکھری امام وکھرا۔ اشارت نہ کہتے ہیں سبحان اللہ۔ ملک پہ نظراں جھکا کے دے دل، نماز وکھری امام وکھرا۔ ملک پہ نظراں جھکا کے دے دل، نماز وکھرے امام وکھرا۔ اے پلیوں زہرا دی پاک جھولی، انہوں مل دی رہی قرآن دے لالی، رسول اکرم میں لو کسایا رب تو ملیا انعام وکھرا۔ رسول اکرم میں لو کسایا رب تو ملیا انعام وکھرا۔ قرآن مجید دکھاوے دا در اصال غلاف حسین، فرج مجرمان دے کتے معاف قصور حسین۔ اے سماعت جم قرآن بلے دا
سال نماز حسین عجب زمانے دا شور لگ دے ذہن بندہ بھی کمزور لگ دے یزید پڑھن تے کچھ نہیں لگدا حسین پڑھن زور